السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر بھی کریں جلوں تے نال نال تو دسو بھی صحیح کہ راجدھانی دا کیا خبر ہیں، کیا چلتا پہ راجدھانی دے وچ۔ سب تو پہلے تا اہم خبر افغانستان ہی ہوئی ہے کلو کی ایک مثبت پیش رفت رہی ہے کل افغانستان دے وچ۔ پاکستان دے وچ جڑی دراندازی تھیندی ہے افغانستان سرزمین تو ان حوالے نال کابل دے وچ افغان علماء تے مذہبی رہنما جڑے ہیں وہ شریک تھے۔ دسایا اے ویندا پہ این اجلاس دے وچ لگ بھگ 1000 تو ود علماء کرام اتھا شریک تھے۔ اتھا این گال تے زور دیتا گئے کہ عسکریت پسندی واسطے پاکستان دی سرحد عبور نہ کیتی بنے۔ علماء اپنا مشترکہ اعلامیہ جاری کیتے تے اے آکھے جو بیرون ملک فوجی سرگرمیاں ممنوع قرار دتا پیندا پہ کہ ہن افغانستان وچوں کوئی تشکیل نہ تھی سی کہیں بھی ملک دے وچ لڑن واسطے جنگجو یا جتھے آندے ہیں انہیں کوئی اجازت کہنا ہو سی۔ یہ آکھیا گئے جو کہیں بھی شخص کو افغانستان تو باہر عسکری کارروائیاں دی اجازت نہ دیتی ویسی، جیڑا بھی اے کام کرے سی وہ کو باغی تصور کیتا ویسی۔ فیصلے دی خلاف ورزی تے افغان حکومت کو کارروائی دا حق حاصل ہو سی۔ یہ ایک اہم ترین پیش رفت ہے جکوں آکھیا ویندا پہ این حوالے نال ایک بیان بھی اقوام متحدہ پاکستانی مندوب عاصم افتخار دا سامنے آئے۔ افغانستان دی سرزمین تو دہشت گردی نہ رکنے دے پاکستان کارروائی دا اتھان دیا دیتے۔ اقوام متحدہ پاکستانی مندوب عاصم افتخار آکھے جو افغانستان دی سرزمین تو حملے نہ رکے تو پاکستان اپنے تحفظ دی خاطر تمام ضروری دفاعی اقدامات کرے سی۔ افغان سرزمین تو دہشت گردی پاکستان دی قومی سلامتی اتے خود مختاری کیتے بہت بڑا خطرہ ہے۔ پاکستان وچ دہشت گردی تے اینا حملیاں دی منصوبہ بندی افغان سرزمین تو تھیندی ہے۔ افغانستان تو ابھرن والی دہشت گردی دے نتیجے دے وچ پاکستان وچ 1200 افراد شہید تھے۔ دہشت گردی دے خلاف کارروائیاں دے وچ خودکش بمباراں سمیت 200 تو ود افغان دہشت گرد پاکستان وچ ہلاک تھے۔ یہ انہاں اتھا بیان دیتے۔ بیان تو پہلے ہی یہ خبر آئی ہے کہ 1000 علماء اتھا شریک تھے کابل دے وچ۔ انہوں نے ایک اعلامیہ بھی جاری کیتے کہ پاکستان دے وچ دہشت گرد کارروائیاں جڑے ہیں انہوں کو روکن واسطے اہم اعلانات بھی کیتے۔ ایک بڑی اہم خبر ہے کل پاکستان دے وچ بھی فیلڈ مارشل چیف آف ڈیفینس فورسز چیف آف آرمی سٹاف سید عاصم منیر علماء نال خطاب کیتے۔ انہاں کہ جو پاکستان اپنے تحفظ دی خاطر جو ممکن اقدامات ہو سن وہ کرے سی۔ دہشت گردی پاکستان دا نہیں ہندوستان دا وتیرا ہے، بھارت دا وتیرا ہے۔ مارکہ حق دے وچ اللہ دی نصرت نال ساکو کامیابی ملی ہے۔ اسلامی ریاست دے علاوہ کوئی بھی جہاد دا حکم نہیں دے سکتا۔ علماء کانفرنس نال خطاب وچ انہاں مزید آکھے جو اللہ تمام مسلم ممالک دے وچوں محافظ حرمین شریفین دا شرف پاکستان کو عطا کیتے۔ ریاست طیبہ تے ریاست پاکستان دا تعلق بہت گہرا ہے۔ سعودی عرب نال دفاعی معاہدہ تاریخی ہے۔ عزت تے طاقت تقسیم نہیں، محنت اتے علم نال حاصل تھی ہے۔ اہم خطاب ہے یہ بلاول اجکل لاہور دے دورے دیتے ہیں۔ کل انہوں نے گفتگو کی ہے، کارکنوں دے گھر گئے، خاتون کارکن نگارہ باغبان پورا ہے، انہوں نے اتنا
گال موڑ بھی کی صافی نال تے آکھیا جو کہیں بھی سیاسی جماعت تے پابندی دے حق کے جسم کوئی نہیں. تحریک انصاف وہ دے اپنے کم یہ سمے ہیں جو اتھاں انہوں دے صوبے دے وچ خیبر پختونخوا دے وچ گورنر راج لگ سکتے. گورنر راج میرا یا میری پارٹی دا کوئی مطالبہ کوئی نہیں. دہشت گرداں دے سہولت کار وہ بنتے رہ گئے تول ظاہر ہے گورنر راج مجبوری بن گئی سی. خیبر پختونخوا حکومت کو اپنا رویہ بہتر کرنا ہو سی. سندھ تمام سیاسی جماعتیں کو انتخابات حصہ گھننا چاہیے. مریم نواز سندھ آمن تو الیکشن لڑن اساں انہیں کو جی آیا کو آخسوں. جناب اہم ترین بیان بلاول دا اسپیکر ریاض صادق بھی کل قومی اسمبلی دے وچ ایک باری ول اپوزیشن کو مذاکرات دی دعوت دیتی ہے تے آکھے جو وزیر اعظم تے میں کئی باری گال مہار دی گال کیتی ہے. اپوزیشن حالات کو ای نہج تے گھن گئی ہے جو واپسی شاید ہن ناممکن ہے. میں 4 قدم ودھائن لیکن ہن اساں 40 قدم پیچھے تے لگے گئے ہیں. پاکستان ہے اساں ہیں, سیاست ہے تو سب کچھ ہے. اپوزیشن مذاکرات کو اگو تے وداون چاہتی ہے تب وہ چنگی گال ہے, اساں نال ہے. یہ اہم ترین بیانات ہیں. یہ جناب علی راجدھانی دے خبراں, راجدھانی دی کہانی. باقی حال ابھی رے خیر خبراں تو اگلے سورات کو اگلی کہانی دے وچ کل میں کو سو اجازت رب سونے دے حوالے.